جو آکے تیرے گھر دے اندر حاضر آؤں، میں اپنی جان پہ ظلم کر کے حاضر آؤں، میں اپنے نفس پہ ظلم کر کے حاضر آؤں، میں اپنے پیر کے کلہاڑی مار کے حاضر آؤں، مولا تیرے گھر دے اندر حاضر آؤں۔ اپنے گناہوں سے شرمندہ ہو کے رو رہے ہیں، بے نیاز رب فرما دے اے میرے ملکہ، اے ہن میرے چہرے کے بندے ایتھے آئے کھلوتے، اے میرے گھر دا طواف مکمل بعد وچ کرن گے، میں ارادے گناہ پہلے معاف کر دیتے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ پہلا عمل کو تقریر یاد کرتے جاؤ نا، تقریر سبحان اللہ، آواز دے نشے وچ نہ بیٹھے رہو۔ پہلا عمل جب تو اذان سن کے رب دی طرف آسو، سبحان رب تواڈے ٹرن نو تواڈے چلن نو تواڈے دوڑن نو ویکھ کے کی کردا ہے؟ سبحان اللہ مسکراب اللہ، تے اے میرا عقیدہ ہے تے جینو رب ویکھ کے مسکراوے بھلا قیامت دے دن رب اونوں جہنم وچ بھیج سی یا اپنی جنت وچ؟ سبحان اللہ پیاری بات کری۔ بابے بلے شاہ نے حد کر دیتی، گل سمجھا دیتی، فرمایا رب رب کر دے بڈھے ہو گئے ملا پنڈت سارے، رب دا کھوج کھڑا نہ لبیا، لمبے سجدے کر کر کے ہائے، اوے رب دا تیرے اندر وسدا، اوے رب دا تیرے اندر وسدا، وچ قران دے اشارے، اوے بلے شاہ رب صرف اونوں ملدا جڑا اپنے نفس نوں مارے۔ سبحان اللہ سبحان اللہ، رب دے گھر دے اندر آوے تے نفس ہی بندے دا زندہ ہوئے، بندہ نفس دی خہتی پیروی بھی کرے پھر آمن دا کی فائدہ؟ آپ فرماندن پڑھ پڑھ عالم فاضل ہوئیوں، ہائے ہائے فرمایا پڑھ پڑھ عالم فاضل ہوئیوں، کدی من اپنے نو بڑی آئی نہیں، بے شک ایمے جا جا جانے مندر مسجد، کدی من اپنے وچ بڑی آئی نہیں، ایمے جا جا سبحان اللہ کیا ہی بات ہے، سبحان اللہ تکبر والے لعنت نہ ہوے بندے، جب بندہ رب دے گھر دے اندر آندا ہے اے ایڈا عمل ہے، عظیم عمل ہے، رب اسمان کو ویکھ کے اچھا تے دوجا عمل جدو بندہ رب دے گھر حاضر ہوندا ہے۔ ہن جتنا سامعین بیٹھے ہو خاص طور تے جنہ بابے بزرگ بیٹھے ہو، میں تواڈی خدمت دے اندر عرض کراں گا ہاتھ بن کے، او یار ساری زندگی اپنے پتراں واسطے سوچئے، میرے بھائی بیٹی لفظ ضائع نہ کری، ساری زندگی اپنے پتراں واسطے سوچئے تے ساری زندگی اپنی بیٹیاں واسطے سوچئے، اپنے گھر واسطے سوچئے، کوئی انج دا ساری زندگی بیٹیاں تے بیٹیاں واسطے سوچئے۔ ہوں تو بزرگ ہو گیا ہے، بڈھا ہو گیا ہے، اجے بھی تو پوتریاں تے دوتریاں دی پیا سوچدا ہے، تو مرنا نہیں بھی، اجے بھی تو پوتریاں تے دوتریاں دی سوچدا پیا ہے، اوے رب تینوں مال دتا ہے، ہن پوتریاں دی دوتریاں دی نہ سوچ، ہن رب دے گھر جا اپنے گناہ معاف کرا کے آ جا۔ سبحان
اللہ سبحان اللہ یہ حسین عمل ہے بندہ طواف مکمل بعد کردا رب راضی پہلے ہو جاتا ہے ہن ایک منٹ دے اندر تقریر مکمل کراں مدینے دے تاجدار دا تیجا فرمان کیڑا ہے اے اتنا حسین عمل ہے تیجا جڑا دسدا پیاں تواڈے وچوں کچھ بندے سن کے انہاں دی طبیعت بحال ہو جاسی یعنی کہ انہاں دے چہرے تے نور آ جاسی تے کچھ بندے او ہو سے جنہاں دے چہرے دا بلہ فیوز ہو جاسی لیکن سنو عمل کیا ہے حضور اے کچھ بندیاں دے چہرے تے رونق دوبالا ہو جاسی ذوق والے طبیعت بحال طبیعت دی معراج تے کچھ بندیاں دے چہرے مرجھا جا لیکن سنو او باپ حضور فرمان تیجا عمل جدو میرا امت ہی کردا ہے او کیڑا ہے حضور فرمان جدو دو میں میاں بیوی فرمان جدو میاں تے بیوی اے جدو کلے بیٹھ دے نہ کلے جدو خامد نو موقع ملدا ہے او اپنی بیوی دے سامنے اپنی اماں تے ابے دی تعریف نو جڑ جاندا ہے سبحان اللہ سبحان اللہ جدی بڑی ہوئی ہے اللہ دی عزت دے قسم دی معراج ہو جا سبحان اللہ اونوں تے گل سمجھ ہی نہیں آنی جنوں 6 مہینے ہو گئے ابے نو سلام ہی نہیں کیتا بے شک بے شک سال ہو گیا ابے نو سلام ہی نہیں کیتا ہاں جی اوویں تے اقبال نگر ہوٹل دے اوپر اپاں سیلفیاں وی بنانے آ اس چاکی جو دوست نو سدنا اس چاکی جو سدنا روٹیاں کھواڑیاں واہ